أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز میں مل کے پڑھیے: صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. گونج پا دیو، مل کے پڑھیے: صلاۃ و سلام علیک یا رسول اللہ. اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات مصدر کائنات وجہ کائنات صدر بزم کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد انتہائی واجب القدر علماء کرام نعت خوانان شیریں لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی انتہائی واجب القدر حاضرین و سامعین تمام احبابنو السلام علیکم ورحمۃ اللہ. آج دی خصوصی بزم بسلسلے ختم چہلم شریف دے حوالے نل آپ احباب دے اس علاقہ محلہ رسول پورا گلی نمبر 5 چک جھمرہ ضلع فیصل آباد دے اندر انکار پذیر ہے. میں انتہائی شکر گزاراں آج دی اس محفل مقدسہ دے تمام بانیان دا جنہاں نے ایک مرتبہ پھر منو دعوت نامہ بھیجیا، اور میں دعا کرنا کہ اللہ کریم نبی کریم دی امی جان حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہا دی عظمتاں دا صدقہ جنہ ویران دی امی جان دنیا تو رخصت ہو گئی جناب محمد حسنین سیالوی صاحب، جناب محمد حسنین سیالوی صاحب، محمد راشد سیالوی صاحب، محمد وقاص صاحب، محمد سعید صاحب. میں دعا کر رہا کہ اللہ کریم ان ویران و صبر جمیل عطا فرمائی. خالق کائنات حضرت سیدہ زہرا پاک دی چادر تطہیر دا صدقہ انہ دی امی جان دی قبر منور فرمائی، اور انہ دی والد محترم عاشق رسول عاشق مدینہ محمد خالد پرویز صاحب تشریف فرما. اللہ کریم انہ بزرگاں دا سایہ انہ دی بیٹیاں دی اہل محلہ دی تمام نوجواناں تے سلامت رکھے. نقیب ملت اسلامیہ انتہائی پیار کرنے والی ہستی جناب بھائی محمد عدنان حسین خیال صاحب، ہمیشہ دی طرح آپ نے بڑی خوبصورت نقابت ارشاد فرمائی منو اور آپ احباب نو محظوظ فرمایا. سنخان مصطفیٰ جناب محمد زبیر سلطانی صاحب تشریف فرمانے، اور جناب محمد افضل قادری صاحب آپ بھی تشریف فرما. دیگر سنخان مصطفیٰ دائیں بائیں تشریف فرما. اللہ کریم سارے اندھی حاضری قبول فرمائے. محمد عاطف سیالوی صاحب، جناب محمد عمیر صاحب دا نام لکھیا. انہاں تو علاوہ بھی تسی سارے تشریف لے کے آئے ہو. موسم دی شدت بھی برداشت کی تھی اور وقت دا زیادہ ہو جانا بھی تسی سارے برداشت کر رہے ہو.
انہاں محفلاں دا جدوں اللہ کریم نے قیامت دے دیہڑے اجر عطا فرمانا ہے، اس دن خیال آوے گا کاش زندگی دے 2 4 5 گھنٹے ہی نہیں بلکہ ساری زندگی نبی دے ذکر دی محفل وچ جا کے تے بیٹھ کے گزار کے ہوندے۔ تو موسم دی وجہ تو کہ تانوں زیادہ خبر ہے، محفل دا شیڈول تھوڑا آگے پیچھے ہو گیا۔ مینوں بھائی محبوب عالم صاحب اور بھائی حسنین سیلوی صاحب اندر بیٹھے بار بار کہہ رہے سن کہ پچھلی دفعہ جدوں تسی تشریف لے کے آئے تو وقت ساڈے حساب نال تانوں تھوڑا ملیا، اج کہہ رہے سن کہ کو 1.5 2 2.5 گھنٹے دی تقریر کریا جی۔ تو میں چونکہ ماحول نو سمجھن والا بھائی میں انہوں عرضی پیش کی تھی بھائی یہ تے 4 بجے تو اوپر 4:30 تو اوپر ٹائم ہو گیا، میں تے 2 بجے بھی خطاب چیلم تو شروع کران تو میں 1.25 گھنٹے تو زیادہ خطاب نہیں کردا۔ بہرحال محسن نے معاملہ تھوڑا جا آگے پیچھے کر دیتا، بات بلا تمہید عرض کریے، ایک تو بات عظمت ماں دی حوالے نال تو جلدی دعا کریے، موقع انشاءاللہ کو خوشیاں دے آون گے تو پھر انشاءاللہ تقریراں کھل ڈل کے کریں گے۔ اللہ کریم نے فرمایا انشکر لی والی والدیک، آسان جا سادہ جا ترجمہ، اللہ فرمایا کہ اللہ دا بھی شکر ادا کرو اور اپنے ماپیاں دا بھی شکر ادا کرو۔ خالق کائنات نے اپنے ذکر تو بعد والدین دا ذکر یاد کروایا، انہوں دا شکر کرنا یاد فرمایا۔ اللہ کریم نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اس آیت کریمہ دے اندر خالق کائنات نے دسیا کہ اے میرے محمد دی امتیوں تے غلاموں، میں تو انو کلے انو بار بار نہیں کہہ رہا کہ والدین احسان کرو اور انہاں تے حسن سلوک کرو۔ اللہ نے فرمایا کہ میں پچھلی امتاں کو بھی پکا تے پیڑا وعدہ لیا کہ اے بنی اسرائیل والیو اولاد یعقوب، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کریا جے۔ اس حکم تو بعد اللہ نے انہوں نے بھی دوسرا حکم یہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، اور اللہ دی عبادت تو بعد جڑا سب تو ضروری کام ہے اپنی ماں تے اپنے بابے تے احسان کریا جے، حسن سلوک کریا جے۔ تو ایک بات پچھلیاں امتاں وچوں انہاں دی جنہاں نے ماپے راضی رکھے، ایک بات امت مصطفیٰ وچوں سنا کے تے ختم شریف پڑھیے۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام، اللہ دا لاڈلا نبی، وجاہتہ والا نبی تے اللہ نال گلاں کرنے والا موسیٰ نبی۔ حضرت مولا عبدالرحمن صفوری رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے کہ اللہ دے نبی ملک شام تو ملک انطاکیہ وال سفر کر رہے، سفر بڑا دراٹا سی، پہاڑاں دا سفر ہے۔ آپ پہاڑاں دا سفر کر کے تھک گئے تھے، اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ ڈائریکٹ رابطہ کیتا، عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہاں تے میں تھک گیا تے سفر تے اجے بڑا باقی ہے تے مینوں کو سواری عطا کرو۔ اللہ دی قدرت دی آواز آئی کہ موسیٰ جے سواری چاہی دیئے تے اس طرح کرو، او فلاں پہاڑی دی اوٹے چے چلے جاؤ۔ پہاڑی دے اس طرف جا کے دیکھے اجے اوتھے ایک درویش بیٹھا ہے، پہاڑی دی اوٹے چے ایک میرا یار بیٹھا ہے، ایک اللہ والا بیٹھا ہے، ایک بابا بیٹھا ہے، ایک ولی بیٹھا ہے، او دے کول جاؤ، بابا تواڈی خدمت چ سواری پیش کرے گا۔ اللہ دے نبی موسیٰ فرما دے میں مزید سفر تھوڑا کر کے تے پہاڑی دے اولے گیا، میں دیکھیا اوتھے ایک واقعی بابا بیٹھا ہے، درویش بیٹھا ہے، اکھیاں انہیں بند کیتیاں نے تے او بابا درویش یاد الہی پیا کر دے۔ موسیٰ علیہ السلام قریب جا کے فرمانے لگے بابا جی السلام علیکم ورحمت اللہ۔ اس بابے نے نبوت والی آواز سنی تے بابے نے اکھیاں کھول کے نبی دا چہرہ دیکھیا۔ بابا اٹھ کے کھڑا ہو گیا تے بابا کہنے لگا اے اللہ دے نبی موسیٰ علیہ السلام وعلیکم السلام ورحمت اللہ۔ تے بابا کہنے لگا حضور بیٹھ جاؤ تشریف رکھو۔ اللہ دے نبی موسیٰ فرما دے کہ میں بیٹھ گیا تے بابا بڑے ادب دے نال میرے سامنے بیٹھا تے بابے نے اکھیاں بند کیتیاں تے یاد الہی جو پھر مصروف ہو گیا۔ موسیٰ فرماندے نے کہ میں انہوں ملیا پہلی باراں تے انہیں منوں ویکھیا پہلی بارے، مگر منوں میرے دل سے خیال آیا انہیں میرا نام لے کے جواب دیتا ہے۔ بولو سبحان اللہ۔ میں نے تواڈی پچھلی ساری سبحان اللہ تے ایک ایک لمحہ یاد ہے، مگر میں وقت نہیں ضائع کرنا چاہتا، میں تو انہوں قرآن و حدیث تے روایات دے مطابق ماں دے شان والے پینڈے پہنا چاہنا۔ ایک بار سبحان اللہ بولو تے مدینے لے چلا میں تو انہوں۔ اللہ
بعد نبی حضرت موسیٰ علیہ السلام فرماتے میں نے دل سے خیال آیا کہ میں انہوں ملیا پہلی بار ہاں انہیں اج میں پہلی بار بیکھے انہوں کی نہیں پتا کہ میں نبی ہوں آپ نے اج دل وچ سوچیا تے اس بابے نے اکھیاں کھول کے بلا کی عرضی پیش کی تھی بابا ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ کی ہویا ملاقات پہلی یہ جیڑا اللہ تو آنو میرے کول بھیج سکتا ہے منو بھی تے تیرا نام دس ہی سکتا ہے نا بابے نے اتنا یاکھیا تے انہیں پھر اکھیاں بند کیتیاں تے پھر یاد الہی جو مصروف ہے موسیٰ فرما دے میں تے ایڈی دوروں سواری لین آیا میں سجے کھبے لیندے چڑھ دے دکھن پاڑ بکھیا اتھے پنڈ کوئی نہیں اتھے بستی کوئی نہیں اتھے چک کوئی نہیں آبادی کوئی نہیں اتھے بندہ بشر کوئی نہیں سواری بھی کوئی نہیں پہاڑاں تو علاوہ تے بابے تو علاوہ اتھے تیسری شاہی کوئی نہیں بابا سواری کتھوں دے گا دل جو سوچیا کہ سواری کتھوں آوے گی اس بابے نے اکھیاں پٹیاں تے بابا پھر کہنے لگا نبی اللہ کی پہ سوچ دے ہو اتھے پنڈ آبادی بستی شہر کوئی نہیں تسی سواری لین آئے ہو تے تو انہوں سواری ملے گی بابے نے اکھیاں بند کیتیاں تے پھر اپنا وظائف سے اللہ اللہ پہ کر دے موسیٰ فرما دے میں نے خیال آیا کہ میں دل جو سوچنا انہوں کون دسی جاندہ میں تے دل جو سوچنا آؤ نوجوانوں فیصلہ بات چک جھمرہ درین والے رسول پورا درین والی ہو نبی کریم نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست بیکھنے تو ڈریا کرو تسی آنکھ دے نور نال ویکھ دے اور رب دے نور نال ویکھ دے نے انہوں اللہ نے طاقت عطا کی تھی مگر ایتھے معاملہ ہو رہے ایتھے موسیٰ نبی نے تے بابا ولی ہے ہر ولی دے سر تے نبوت دا فیض ہوندہ ہے بابے نے پتہ نہیں کیڑے عمل کیتے ہیں کہ نبی دے دل تے جھاتیاں ماری جا رہے ہیں موسیٰ فرمان دے کہ میں دل جو سوچیا کہ میں تے اپنے دل جو سوچنا انہوں کون دسی جاندہ ہے لے چلا پیرے باہو دے دربار تے چلو سارے نہیں بولے اگلی محفل تے صحیح اچھا اچھا بولو پھر سبحان اللہ میں دعا کرانگا علماء بھی بیٹھے نے سناخان مصطفیٰ نوکبا بیٹھے نے نبی پاک دیں گلنا سناون والے اس سارے آمین فرما دے من دعا جلدی قبول ہو جائے یا اللہ اس سالے ثواب دے محفل چے رسول پورا دے بازار دے جڑا ثابت اچھی سبحان اللہ فرمائے اس رسول پورے جانا انہوں نصیب ہو جائے او جڑا مدینہ تجوائے یا اللہ جڑا ہاتھ چکے سبحان اللہ بولے اپنی امی تے ابو نال حج کر کے ہوئے یا اللہ جڑا اس تو بھی اچھا سبحان اللہ فرمائے رات عشاء تو بعد گھر جا کے سومے خواب وچ مدینے والا یا جائے ایک بار ہور بولو سبحان اللہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ نے اس آخر دا ذکر فرمایا پیر باہو ترجمہ فرما دینے دل دریا سمندر روٹوں گے تے کون دلا دیا جانے ہو بچئی بھیڑے تے بچئی جم جم جیوے مرشد باہو جڑا دل دی رمج پچھانے ہو اتھے
اوتھے معاملہ ہو رہے اوتھے نبی مرشد تے بابا ولی ہے مگر بابے نے کیڑا عمل کیتا کہ کتھے بیٹھا ہے تے کتھے پہ جاتی ماردا ہے نبی دے دل دے اندر اللہ دے نبی حضرت موسیٰ کریم ربانی فرما دے کہ بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا تے بابا ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ تسی سواری لینا ہے سوتے سواری آ جائے آسرا کرو سبحان اللہ کہن دی نکلے گی سبحان اللہ اجے تو بارش آوے نا تے گلیاں بازار سلے نہیں ہوندے کئی بندے بھی سلے ہو جاندے ہیں یہ لگدا جو ہو گئے نا سارے سلے عشق مصطفیٰ دی گرمی پیدا کروں میں زیادہ وقت نہیں لینا چاہتا میں چاہنا جلدی جلدی تو ایک دو پیغام دے وہاں تے میں دعا والے پینڈے پاواں عشق مصطفیٰ دی گرمی چ بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت موسیٰ فرما دے کہ بابا یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ میں سواری منگا دے وہاں موسیٰ فرما دے سواری سجے کھبے ہے تے کوئی نہیں مگر بابا جدو کہنے لگا نا سواری منگا دے وہاں تے میں آکھیا منگا آن دے سواری علی ساؤنڈ سسٹم والے فیصل آبادی شان بھی نے زینت بھی نے مولا علی دے صدقہ اللہ کریم تو انہوں اور برکت عظیم عطا فرما تھوڑی جی بیس کم کر دے تھوڑی بالکل موسیٰ فرمان دے کہ میں نے بابا کہنے لگا سواری آ جائے تے میں کہ آ جائے توجہ رکھے آ جائے علامہ سفوری لکھ دینا کہ بابے نے ایک بار نبی موسیٰ وال ویکھیا ایک بار آسمان وال ویکھیا آسمان وچ اسی طرح دا کوئی ماحول ہوئے گا نا بدلان دا کوئی ہوا چ بدل اڑ دے جا رہے بھائی عدنان خیال صاحب بابے نے ایک بدل دے ٹکرے نو اشارہ کیتا ایک بدل دے ٹکرے نو نا بابے نے انگلی دا اشارہ کیتا اللہ دے نبی موسیٰ فرما دے میں دیکھ کے حیران رہ گیا اس بابے نے انگلی دا اشارہ بدل دے ٹکرے والا کیتا تے بابا کہنے لگا زمین تے آ جا بابا کہنے لگا چھیتی چھیتی زمین تے آ جا اللہ دے نبی موسیٰ فرما دے نے دا اشارہ ہویا وہ بدل دا ٹکرا زمین تے آ کے گھوڑے دی شکل بن گیا او بدل دا ٹکرا زمین تے آ کے سواری دی شکل بن گیا تے بابا یا تو جوڑ کے کہنے لگا سونیا نبی اللہ بیجو بیکھو سواری آ گئی جے اللہ دے نبی موسیٰ فرما دے نے منو بہنا تے بھول گیا فرما لگے بابا میں نبی تو تے نبی بھی نہیں تو تے ویلے دا ولی دس بابا شانہ کتھوں لے کے آئے انگلی دے اشارے کر کے بدلی زمین تے منگائی جا رہے ہیں دس بابا کنیا کو راتا جاگ کے مقام لینے دس بابا کنیا کو تسبیحاں پڑھ رہے ہیں دس بابا کنے کو سجدے کر لینے دس بابا کنیا کو راتا جاگ کے مقام لینے اس بابے نے سنیا تے بابے دی چیخ نکل گئی اللہ دے نبی نو ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال جے نہ میرے سجدیاں دا کمال جے نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال جے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میریاں سخاوتاں دا کمال ہے اللہ دے نبی موسیٰ فرمان لگے دس بابا شانہ کتھوں لے کے آئے تے رو کے کہنے لگا سونیا کمال میرا کوئی نہیں بس جدو میں جوان ہویا میری بڑیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمتی کردہ رہا کچھ نہیں کیتا میں بس اپنی امی دی دن رات خدمتی کردہ رہا ہوں میں دنیا دے سارے کم چھڑ کے ماں دی خدمتی کردہ رہا ہوں عرض کی دی سونیا ایک دن میری بڑیری ماں دا آخری بیلا آ گیا میری بیمار ماں نے منو آواز ماری میری ماں کہنے لگی وے پترا آجا پترا تیری ماں ٹر چلی ہے آجا وے پترا پردیسن ماں دے سینے دے نال لگ جا جاندی بری میں تیرے واسطے اللہ کو دعائی کر جاؤں نوجوانوں فیصلہ بات رہنے والے ہو دعا کرے جے کسی دی ماں نہ ٹر جائے انجھتے سارے نے ٹر جانا ہے دعا کرے جے کسی دے بیڑے دی رونق نہ مک جائے دعا کرے جے کسی دی زندگی دی برکتی نہ چلی جائے رب کا
बाबा दी कसम मैं अपनी अखियां दे नाल भी वेखदा रहा हूं जिन्हां निके निके बच्चियां दियां मामा बच्चे छड़ के टुर जांदियां ने बच्चे दीवारां नाल लग के रोंदे ने उन्हां बच्चियां नूं चुप कराउण वाला भी कोई नहीं आउंदा उन्हां बच्चियां नूं सीने लगा के तसल्ली देण वाला भी कोई नहीं आउंदा जो बच्चे आप ही रो के आप ही चुप कर जांदे ने उन्हां नूं चुप कराउण वाला भी कोई नहीं आउंदा आर पे खड़ी मियां साहब फरमांदे ने माँ बाबा ले माँ बाबा ले मावा बेकुल उसे फरियाद ले जांदे पर मोया मावा ए मोया मावा वाले रो रो या पई चुप कर जांदे मोया मावा वाले रो रो या पई चुप कर जांदे ओदे कोला पुछ जी दी मां कोई नहीं पुछी ओदे कोला जिदे सिर ते बाप दा साया ही कोई नहीं पुछ मां किनू कहंदे ने पुछी ओदे कोला जेड़ा बच्चा यतीम हो गया बाप दी की शान है तो बाबा रो के कहन लगा नबी अल्लाह कमाल मेरा कोई नहीं बस मेरी मां ने जांदी वारी मैनू सीने दे नाल लगाया ते मेरी मां ने दुआ लई हाथ चुक ले मेरी मां कहन लगी या अल्लाह मैं अपने पुत्र ते बड़ी राजी हाँ मैं दुआ करनी है या अल्लाह मेरे पुत्र ते तू भी राजी हो जाओ अज तो बाद मेरे पुत्र नू किसे मामा वाली दुआ नहीं देनी अज तो बाद मेरे पुत्र दा किसे मत्था चुम के दुआ नहीं देनी अज तो बाद मेरे पुत्र ने किसे नू मां नहीं कहना मेरे पुत्र ने किसे नू अम्मी नहीं कहना या अल्लाह मैं आखिरी दुआ कर चलिया कबूल कर लई मेरा पुत्र बड़ी खिदमत करता रहा है 20 साल मैं जो कहती रही करता रहा है 20 साल मैं जो मंगती रही मैनू देंदा रहा है मेरा पुत्र सारियां ही मनदा रहा है या अल्लाह मैं दुआ कर चलिया जदों मैं दुनिया तो टुर जावा जिवें मेरा पुत्र मेरियां मनदा रहा है मेरे बाद मेरे पुत्र दियां तू मनदा रही मेरा पुत्र मेरी ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत अख दी ठंडक दिल दा चैन मेरा बेटा मेरियां मनदा रहा रब्बा मैं तो टुर चलिया मेरे बाद मेरे पुत्र दियां मनदा रही मेरे पुत्र ने कभी मैनू ना नहीं की पुछो ना को जिन्होंने मां की दुआ मिली बाबा कहने लगा नबी अल्लाह मेरी मां ने जांदियां यही दुआ की थी अल्लाह मेरा पुत्र मेरियां मनदा रहा तू मेरे पुत्र दियां मनदा रही अर्ज की सुने मेरी मां नूं आखिर हिचकी आई मेरी मां मेरे सीने दे नाल लगी तो मेरी मां नूं आखिरी साह आई तो मेरी मां दी रूह परवास कर गई बाबा रो के गल सुना रहा कहने लगा सुनिया मेरी मां फौत हो गई मेरी मां मर गई अल्लाह दे नबी हजरत मूसा अलैहि सलाम ने बाबे दी सारी गल सुनी आर पे खड़ी मियां साहब फरमा देने बाप मरे बाप मरे ते सिर नंगा होंदा वीर मरन कंड
کون کرے ماں بابا محمد بیشا کون کرے رکھوالی آر پہ کھڑی فرما دینے بے شک مگروں اے لذت دین دی اے بات دناوا والی اس دنیا اندر پھر نہیں لبدی یارو الفت ماں والی ماں ٹر جائے بابا ٹر جائے زندگی چ ہر رشتے دا نہیں مل بدل ہو سکتا نہ ماں دا ہو سکتا نہ باپ دا ہو سکتا وڈیرا بابا جی میں زبیر سلطانی صاحب دس رہے سن کہ 100 سال دی ماں انہوں پوچھیا گیا کہ تینوں کیڑا رشتہ یاد ہوندا ہے تو ماں بھی کہنے لگی جڑی آپ پوتریاں تے پڑپوتریاں والی وہ بھی کہنے لگی مینوں بھی میری ماں یاد ہوندی ہے ماں باپ ایسا رشتہ ہے بڑی راجہ بابا تے نبی موسیٰ نے پوچھیا کمال کتھوں لینے تے کہنے لگا میری امی دی دعا ہے ماں دی دعا ایسی کہ میرے پتر دیاں ساریاں جائز دعاواں قبول کرنا رہی عرض کی تھی نبی اللہ بس میری امی جان دیاں دعا یہ کر کے گئی ہے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرما دینے کہ میں سواری پکڑی تے میں سواری تے بیٹھا تے سفر تے چلا گیا ایک دن موسیٰ علیہ السلام کوہ تور تے آئے نا اللہ نال اپنیاں گلاں کرنے واسطے گلاں اپنیاں کرنا ہے تے او بابا یاد آ گیا میں نے پتا تو اسے مست ہو گئے مگر پھر بھی ایک بار بولو سبحان اللہ بابا جی خالد پرویز صاحب موسیٰ اپنیاں گلاں کرنا ہے تے بابا یاد آ گیا جنہیں سواری جنگلاں چ بہ کے دیتی سی موسیٰ علیہ السلام کہنے لگے یا اللہ اس بابے نے انہیاں شانہ دیتی ہیں جنہوں اپنی امی نال جنہ پیاری انہاں زور لگا کے بولے سبحان اللہ یا اللہ اس بابے نے انہی شان عطا کیتی ہے کہ انہیں زمین تے بیٹھ کے بدل دے ٹکرے نو زمین تے منگا کے تے سواری بنا دیتا اللہ فرمایا موسیٰ تسی تے اس گل تو حیران ہونا کہ اس بابے نے ایڈے بڑے آسمان چو چھوٹا جے بدل دا ٹکرا زمین تے بلائے آواز قدرت آئی موسیٰ جو بابا دعا کر نا یا اللہ سارا آسمان زمین تے بھیج دے فرمایا دعا اس بابے دی میں او بھی قبول کر کے تھی آسمان بھی زمین تے بھیج دینا سی موسیٰ کہنے لگے یا اللہ اینا کرم کیوں پیا کرنا ہے اللہ فرمایا میں اس بابے وال نہیں پیا ویکھدا اس بابے دی ماں دی جاندی وری دعا وال پیا ویکھنا جس ماں نے آکھیا سی ربا میرے پتر نے میریاں منیاں نے ہون میرے بعد میرے پتر دیاں مندہ رہی میں اس بڑیری ماں دی دعا قبول کر رہا تھی او دیاں لاجر رکھ رہا پتہ لگیا پچھلیاں امتاں جو بھی اللہ نے اگر کسی نے مقام عطا فرمائی ولایت عطا فرمائی تے پیچھے ماں دی دعائی باپ دی بھی دعائی جو کہ موضوع میں ماں دا لکھی آیا جتھے ماں دی دعا ہوندی اتھے ابو دی بھی دعا ہوندی ہے جے ماں دعا کر دی تے ابو کیڑا بعد دعا کر دی پچھلیاں امتاں بیچ بھی اگر واقعات شروع کیتے جان تو والدین دی دعا نے بیڑے بننے لائے امت مصطفیٰ بچوں بھی ایک ولی دی سیرت پھرول کے بیخلو حضرت غوث پاک تو شروع ہوا نا تے آشور کوٹ دی نگری دا تاجدار حضرت سخی سلطان باہو تک تے ہون تک سارے ولیاں دی سیرت پھرول کے بیخلو پوچھو اے مرتبہ کی میں ملے نے پوچھو بڑے بڑے عظیم لوگاں کو لوں اے مقام تے عزتاں تے شہرتاں تے سکون کی میں ملے آئی وہ کہیں گے اے اللہ رسول دے کرم تو بعد سب تو بڑی دعا میرے ماں پیاں دی ہے تو نوجوانوں کوشش کرو اپنی ماں تے اپنے ابو دی دعا لے کے ڈرو حسنین صاحب کہہ رہے سنو شیر ضرور پڑھیا جے نوجوانوں میرا جی کرنے میں پڑھ جاواں عظمتاں کی
सुनावा मादियाँ मैं अज़मता की सुनावा मादियाँ ए अज़मता तार दिया ने दुआवा मादिया भाई तार दिया ने दुआवा मादिया मैं अज़मता की सुनावा मादियाँ अज़मता की सुनावा शहर बुखारा की गल याद आ गई बुखारा शहर के अंदर एक नौजवान लड़की की शादी हो गई वो लड़की कमली वाले की एडी दीवानी माँ सजदे च दुआ कर दी या अल्लाह मैनू जे सोना जा पुत्र अता करे मैं अपने पुत्र का नाम तेरे यार दे नाम तो मुहम्मद रखांगी अपने पुत्र का नाम तेरे नबी दे नाम तो मुहम्मद रखांगी या अल्लाह मैं अपने पुत्र नू आलिम भी बनावांगी अपने पुत्र नू हाफिज भी बनावांगी मेरा पुत्र बड़िया हो के तेरे दीन की खिदमत करया करेगा मेरा पुत्र लोगों का आसरा बन जाएगा माँ सजदे ची अल्लाह कोलो पुत्र पे मंगदी है उस माँ की दुआ अल्लाह ने कबूल कर लई उस माँ नू अल्लाह ने पुत्र अता कीता उस माँ ने अपने पुत्र का नाम मुहम्मद रखिया माँ बड़ी खुश है पुत्र नू भी पाल दी है नाले माँ सोचती है मेरा पुत्र जवान होगा इनू मैं हाफिज बनावांगी अपने पुत्र नू आलिम बनावांगी मेरा पुत्र लोगों च दीन दिया करेगा लोगों ने दीन की तबलीग करया करेगा नौजवान माँ पुत्र पाल दिए मगर उस दिन उस माँ का कलेजा ही फट गया ओदा पुत्र जदों पहले दिन बाहर गली च आया गली च ठुड्डा खा के पुत्र मुहम्मद डिग पिया माँ ने दौड़ के पुत्र नू सीने ना लगाया माँ ने पुत्र दी अखियां वाल वेखिया ओदे मुहम्मद दी अखियां दा नूर ही चला गया उस माँ का पुत्र नबीना हो गया माँ ने आके सजदे च सिर रखिया अर्ज की दिया अल्लाह मैं तेरे कोलों इवें दा पुत्र नहीं सी मंगिया मैं ते आखिया सी मैं हाफिज बनावांगी आलिम बनावांगी ये लोगों का आसरा बनेगा मेरा पुत्र नबीना हो गया इन्हें किसी का की आसरा बनना है इतने आप ही लोगों के सहारिया का मुहताज हो गया माँ की रोंदियां रोंदियां सजदे च अख लग गई कि कोई सोना जा बाबा माँ की ख्वाब च आया बाबा कह लगा बीबी रो ना सिर चुक ले अल्लाह ने तेरी दुआ कबूल कर लई रो ना अल्लाह ने तेरी दुआ कबूल कर लई है उस माँ ने सिर चुक के पुत्र वाल वेखिया ओदे पुत्र मुहम्मद दी अखियां ठीक हो गई ओदे पुत्र दी अखियां दा नूर वापस आ गया रसूल पूरा दे रहने वाले हो सियालवी बरादरान दी माँ दे खत्म थे होने वाले हो ये ओही बच्चा है जिन्नू मेरे नबी दी 6 लाख हदीस जुबानी याद हो गई ये ओही बच्चा है जिन्नू दुनिया इमाम बुखारी कहंदी उसे बच्चे की गल सुना रहे आओ जेड़ा बड़िया यो कि इमाम मुहम्मद बुखारी दे नाम तो मशहूर होया पुछ इमाम बुखारी कोलों लजपाला शाना किथों लखी आए हो फरमान के मैं ते बचपन च नबीना हो गया माँ दी दुआ ने अखियां भी लै दित्तियां माँ दी दुआ ने इमामत भी ते मर्तबे भी लै दिते क्यों ना मिल के पढ़िए अज़मता की सुनावा मादियाँ के तार दिया
بھئی تار دیندیاں نے جنوں جدہ اے یقین ہے نا کہ ماں ساریاں دی سانجی ہوندی ہے ایک ماں دے ختم تے آئی ہیں اے ماں نو اللہ نے شان ہی بڑی دیتی ہے یہ نہ سمجھا جے حسنین بھائی دی امی دا ختم ہے اے ایک پینڈ دی اماں جان دے ختم تے بیٹھے ہیں بڑیری مائی گزرے تے لوگ اتنا نام لے کے نہیں پکار دے کہنے رہے اماں جی ذرا رستہ دے دے آجے جڑے غیرت مند ہوندے رہے نا گڑی کھڑی کر کے تے کہندے رہے اماں جی ماں جی کتھے جانا چلو میں تو انہوں چھاڑا ماں چکڑ بڑھائے تے بارش بڑی ہوئی وہ بھمیں کسے دی بھی ماں ہوئے نا ماں نو اللہ نے مرتبہ عطا کی تے 2-3 مرتبہ میرے نال مل کے پڑھو تار دیندیاں نے دعاواں کدیاں میں بزرگانوں نہیں کہہ رہا نوجوانوں اس طرح کر کے ہاتھ اٹھاؤ نا اپنی امی واسطے دعا کرو انج کر کے اب بزرگ تے علماء نو میں نہیں کہہ سکتا انہاں دی انج اپنی موجے انج کر کے مل کے پڑھیے تار دیندیاں نے دعاواں مل کے پڑھیے تار دیندیاں نے دعاواں پڑھو تار دیندیاں روند نہ مارو تے زور لگا کے پڑھیے تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور رو پئے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں بھئی یاد جد آیا وفاواں رو پئے پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یاد جد آئیاں وفاواں مادیاں امام بحقی رحمت اللہ تعالیٰ نے لکھے شعب الایمان حدیث سے پاکی توجہ ہے نا میری ولی نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی تے پڑھن والیاں دے مقدراں تو بھی صدقے جاؤں حضرت جی جڑے 5 ویلے عبادت خدا دی کر دینے تے زیارت مصطفیٰ دی کر دینے بھائی محبوب عالم صاحب نبی کریم نے جدوں عشاء دی نماز پڑھا کے تے صحابہ وال وکھیا نا نبی کریم دی اکھیاں چ اتھرواں دی لڑی اور رخسار مصطفیٰ تے آنسو سفر کر رہے ایمانداری نال دسو جڑے صحابہ نبی پاک دی وضو دے پانی دا ایک قطرہ زمین تے نہیں سی ڈگن دیندے میرے نبی پاک دی اکھیاں چ اتھرو کیویں برداشت کر سکدے سن نبی کریم دی اکھیاں چ آنسو مبارک رخسار مبارک تے سفر کر رہے صحابہ نے جدو حضور دی اکھیاں چ آنسو ویکھے تے تڑپ گئے تڑپ کے عرض کی یا رسول اللہ نماز پڑھا دیں کی یاد آیا جائے کنے دکھ دیتا ہے کنے تکلیف پہنچائیے ساڑھے ماہی نو اسی اپنی جانہ دے نظرانے پیش کریے تیریاں ظلفاں تو پتر قربان کر دیئے دسا سنے کی یاد آئے نبی پاک نے فرمایا نہیں صحابہ کوئی دکھ نہیں ہے نہیں کملی والے کچھ دسو نا کون ہے اندے والی نے فرمایا صحابہ میں نے میری ماں دی یاد پیوں دی آج میں نے میری ماں سجدہ یا منہ دیا یاداں یایاں نے میاں صاحب فرما دینے تر گئے نے اے دلدار دلا دے تے بدنوں چکے مہارا اے اجڑی بستی او نظری
آوے او کنڈ دتی جد یارا صحابہ نے عرض کی تھی کملی والے دسو دکھی کیوں ہوئے ہو فرمایا صحابہ اج منو میری ماں یا منہ دیا یاداں یانے اج منو نماز پڑھ دیا خیال آیا ہو اج کدی میری ماں سجدہ یا منہ بھی ہوں دیا ہو اج میں نماز پڑھ رہی ہوں دا میں سورہ فاتحہ بھی پڑھ رہی ہوں دی نماز پڑھ دیا میری امی منو آواز دیں دی تے میری ماں کہن دی وے پتر محمد میری گل سنی جا فرمایا صحابہ اج میرا جی کردہ ہے نماز پڑھ دیا میرے کنہ چھ میری امی دی آواز ہوں دی میں رب دی نماز چھڑ دیندہ اپنی ماں دے قدمہ چی آکے بیٹھ جاندہ اپنی امت نو دسدہ ماں دی شان کیے ماں دی شان امت نو دسدہ کہ ماں کنوں کہندے نے نبی پاک نے فرمایا پر میری تے ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں میاں صاحب فرما دینے ماں بابا لے ماں بابا لے جد گودی لیٹن تے مل جائے کل خزانہ اے ماں بابا جان محمد بیشا جگ سارا بیگانا زندہ باد جس نبی پاک دا کلمہ پڑھ کے ایمان والے تے پختان والے بیٹھے ہیں نا توجہ ہے نا ماشاءاللہ جس رسول ربی دے آنکھیں لگ کے اللہ نے ایک من کی تھے ایمان والے ہو گئے اس رسول اللہ دی خواہش بیخ فرمایا ماں ہوئے نا روح کے فرمایا میں نماز پڑھا تو سورہ فاتحہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین میں ساری سورت بھی پڑھ لئی ہوں حالت نماز دے اندر ہوتا ادھر میں نماز اچھ مصروف ہوندہ تھے ادھر میری اماں دی آواز میرے کرنا چاہوں دی فرمایا اج محمد نے اللہ دی نماز چھاڑ کے تے پہلے اپنی ماں دی گل سن کے ہونا سی میرا خیال ہے اس تو اگے میرے کو تقریر نہیں بچی اس گل تو اگے کوئی گل نہیں بچی نبی پاک دی خواہش بے کہ ایک بار ماں آ جائے سونا چاہوے تے کی نہیں ہو سکتا گرامی قدر حضرات اے بچہ آج ساری زندگی پڑھتا روے تے او دا رزلٹ آوے اللہ نہ کرے کہ اس رزلٹ ڈگری آمن تو چند مہینے پہلے او دی ماں دنیا تو چلی جائے او دی ماں چلی جائے تے چند ہفتے بعد اس بچے دی ڈگری آ جائے کوئی او دی پوزیشن آ جائے شاباش ملے گورنمنٹ پاکستان دی طرفوں وہ بچہ اس سند لے کے جو ڈگری لے کے گھر آؤں ہے نا ایک بار ویڑے کھلو کے تے بچہ گم سم ہو جاندہ ہے کیوں انہوں اپنا بچپن یاد ہوندہ ہے کہ میری ماں نے اس ویڑے صبح صبح تیار کر کے سکول بھیج دی رہی ہے تے پھر شام نو دروازے چ بیٹھ کے میرا انتظار بھی کرتی رہی ہے یہ جڑا آج دن آیا ہے میں کامیاب ہو کے آئے اس دن نو ویکھن واسطے میری ماں نے زندگی گزار دیتی ایک بار اپنے گھر دروازے کھلو کے تے بچہ چیخا مار کے رو بھی پہندہ ہے کاش آج میری ماں زندہ ہوں دے تے ویخ دی او دے پتر دے کتنے نمبر آئے نے تھے او دے ماں دیکھ دی او دے پتر اللہ نے کتنی عزتاں تا فرمایا پھر نوجوان نوکری تے لگ جائے روندہ ہے پہلی تنخواہ ہاتھ پکڑ کے کہندہ ہے ہون تے میری ماں دے سوکھ ویکھن دا ویلا آیا سی
ہن تے میرے بابا دیاں خوشیاں ویکھن دا ویلا آیا ہے نا میں بلا تشبیہ عرض کراں ایک تے نبی کریم بیٹھے صحابہ جو تے حضور رو پے صحابہ نے عرض کی یا رسول اللہ روندے کیوں جے فرمایا صحابہ اب ایکھو نا میں اشارہ کراں تے چاند دے ٹکرے کر کے رکھ دینا فرمایا ویکھو نا میں دعا کراں تے ڈوبا سورج بھی موڑن دے فرمایا ویکھو میں اشارہ کراں تے درخت بھی دوڑ پیندے نے تے پتھر بھی میرا کلمہ پڑھ دے نے رو کے میرے نبی پاک نے فرمایا کدی آج میری ماں ہوئے نا میری ماں ویکھے او دے یتیم پتر نو اللہ نے کی میں نبیاں دا امام بنا کے بھیجے فرمایا پر ماں کوئی نہیں نوجوان پوچھ میرے نبی پاک کو ماں کنوں کہندے نے کون ہے اندے والی ایک دن مکہ المکرمہ دی گلی چ جا رہے ابو جہل جڑا میرے نبی دا ساریاں تو بڑا دشمن ہے ابو جہل نے پتھر میرے نبی پاک وال پھینکے آؤ پتھر آ کے میرے نبی پاک دے متھے مبارک تے لگ گیا ہن سر مبارک بھی پھٹ گیا خون پیا نکلدا ہے نبی کریم روندے روندے کعبے وال ٹر پے آ کے کعبے دی دیوار دے نال لگ کے نبی کریم روئی جا رہے عرض کی دی یا اللہ ویکھ لے میں تیرے نام پیچھے مارا بھی پیا کھانا آؤں سارا دن نبی کریم کعبے سے بیٹھ کے روئی جا رہے نوجوان میرے نبی دا چاچا حضرت امیر حمزہ شکار کر کے گھر واپس آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرمان دے رونی کیوں ہے تے رو کی عرض کی دی لاج پالا اج کعبے دے سامنے تو گزری سا میں ویکھیا تیرا بتیجا محمد پیا روندا ہے انہاں دا سر بھی پھٹیا خون پیا نکلدا ہے امیر حمزہ فرمان لگے میرے بتیجے نو کی ہویا ہے کہنے لگی ابو جہل نے پتھر مار کے سر پھاڑ دیتا ہی حضرت امیر حمزہ نو جلال آ گیا غصہ آ گیا آپ ایک کمان لے کے ابو جہل ظالم دے دروازے تے آ گئے آ کے حضرت امیر حمزہ نے دروازہ کھٹکایا ابو جہل باہر آیا امیر حمزہ نے کمان ماری ابو جہل دا سر پھاڑ دیتا تے نبی دا بدلہ لے کے کعبے والا ٹر پے آ کے حرم کعبہ چ ویکھیا نبی کریم کعبے دی نکر چ بیٹھے نے نبی پاک روئی جا رہے میرے نبی پاک دا سر مبارک بھی پھٹ گیا ہے کہ چاچے نے ویکھیا چاچا بھی رون لگ پیا آ کے نبی پاک نو جفا ماریا عرض کی تھی کملی والے چپ کر رونا میں تیرا چاچا تیرے بدلے لکی آ گیا ویخ میں ابو جہل دا سر پھاڑ دیتا ہی بتیجیا چپ کر رونا میں تیرا بدلہ لکی آ گیا راوی لکھدا میرے نبی پتہ نہیں کنے کو دردان دے نال رو رہے میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے آج میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدی میرے بابا عبداللہ یوں دے آج کوئی محمد نو یتیم سمجھ کے نام آردہ آج میری ماں سجدہ یا منہ یوں دیاں آج میں نکران جے بیٹھ کے نہ روندہ اپنی ماں دی گودی جے سر رکھ کے رو لیندہ پر میں کی کراں میرے بابا بھی کوئی نہیں آج محمد دی ماں بھی کوئی نہیں میاں محمد بخش فرما دینے ماما والے ماما دیکھو لے سے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو اپئی چپ کر جاندے ماما جنہ دی ہوندیاں نے نا یہ بچے چھوٹے چھوٹے آئے نے یہ آپس سے لڑ پہ نا گلی چ کہ جدے سر تے ماں ہوندی ہے نا وہ اپنے گھر وال ٹر پیندا تے دروازے سے جا کے مڑ کے بلا کی کہندا ہے میں اپنی امی نوں دساں گا ہے نا کہندا ہے نا
ਕਹਿੰਦਾ ਇੱਥੇ ਹੀ ਖਲੋਇਆ ਜੇ ਮੈਂ ਆਪਣੀ ਅੰਮੀ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਇਆ। ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਇਸ ਵੇਲੇ ਬਾਪ ਤੇ ਕੰਮ ਤੇ ਗਿਆ ਹੈ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਦੁੱਖ ਸੁਣਾਵਾਂਗਾ। ਯਾਰ ਉਹਦੀ ਤੇ ਹੈ ਹੀ, ਉਹਨੇ ਕਹਿ ਦਿੱਤਾ। थोड़ा जा तसव्वुर च सोचो जिहदी मां ही कोई नहीं। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे गौसिया, ताजदार ख़त्म नबूवत, अज़मत वालिदैन। जिहदी है ही कोई नहीं, दुख किनू सुनावे, किनू आखे ठहरो मैं अपनी अम्मी नूं जाके दुख सुनावां। नौजवान रसूलपुरा दे रहन वाले हो, सियाणे कहते हैं कि 100 हाथ रस्सा होवे ना ते सिरे ते हमेशा गंढ होंदी है। ये भाई हसनैन साहिब और इन्हां दे तमाम भाइयों ने एहतमाम इस वास्ते भी कीता है कि नाले ते अम्मा जान दे दर्जात दी बुलंदी हो जाए ते नाले मैं भी तुहानू इस वास्ते गल्लां सुना रहा, बल्कि सुना दित्तियां ने। अल्लाह ना करे एडा बड़ा इज्तिमा, इतने लोग तशरीफ लेके आए हो, अल्लाह ना करे कोई एक आध इंज दा होवे कि जेड़ा अपनी मां नूं नाराज करके बैठा होवे। और जाके अज ही मना लवो, अज ही अम्मा मना लवो। बेला हाथों गुजर गया तो दीवारों में टक्करा मारेगा, पर जाने वाले कभी लौट के आया नहीं करते। अज अपनी अम्मी ने कोई नाराज करके राजी कर लवे तो भाई हसनैन साहिब इन्हां दे बाबा जी खालिद परवेज साहिब इन्हां दे बड़े भाइयों ते सारे वीरां दा मुल पै जाए महफिल करांदा। गिरामी कदर हजरात, उस मां दा सदका जिस मां दा पुत्र कमली वाला आया ते कायनात दी मावां दी लाज रह गई। उस मां दी अजमत नूं सलाम, जिस मां दा पुत्र आया ते कायनात नूं पता लग्या कि मां किनू कहंदे ने। मां दे कदमां दे नीचे जन्नत रखन वाले कमली वाले दी अम्मी जान दा सदका अल्लाह करीम मेरे भाई हसनैन नूं सब्र अता फरमाई। इन्हां दे भाई अरशद साहिब और जितने दीगर नाम लिखे ने, अल्लाह करीम इन्हां दी अम्मा जान दे दर्जात दी बुलंदी फरमाई। खालिक कायनात तुहानू इत्थे बैठन दा, पढ़ने सुनने दा अजर अजीम अजर कसीर अता फरमाए। इंशाअल्लाह जिंदगी च कदी कोई खुशियां वाला मौका आया तो दोबारा गल्लां सुनावांगे। अल्लाह करीम मेरी तुहाड़ी हाज़री कबूल मुस्तजाब फरमाई। वमा अलैना इल्लल बलागुल मुबीन। सदक़ल्लाहु।